آؤ میں قرآن دی ایک آیت تواڈے سامنے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی عظمت دے اندر سناوا تواڈے سامنے پیش کراں۔ اے اللہ دے قرآن دا 10واں پارہ ہے اور اے مقام ہووے جس مقام تے اللہ نے میرے پیغمبر علیہ السلام دے ہجرت دے سفر دا تذکرہ فرمایا ہے، اور میرا رب کیویں کر کے اے دے اندر حضرت ابو بکر صدیق دا تذکرہ فرماندے نے، فرمایا الا تنصروا فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فانزل اللہ سکینتہ علیہ وأیدہ بجنود لم تروها وجعل کلمۃ الذین کفروا السفلی وَكَلِمَةُ اللَّهِ هِيَ الْعُلْيَا وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ۔ اللہ فرماتے ہیں دنیا جہان دیو لوگو، اے میرے پیغمبر دے منن والے ہو، اگر تسی میرے پیغمبر دی مدد نہیں کرو گے، اگر تسی میرے پیغمبر دی حمایت نہیں کرو گے، اگر میرے پیغمبر علیہ السلام دے نال معاونت نہیں کرو گے تے کوئی پریشانی والی بات نہیں۔ فقد نصرہ اللہ، اللہ اپنے نبی دی آپ مدد کر لوے گا جدوں جس طرح میرے رب نے اس وقت اپنے پیغمبر دی مدد کی تھی۔ اللہ کیویں مدد کی تھی؟ فرمایا اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین، جدوں دوسرا سی دوواں وچوں ثانی اثنین، جدوں او دوواں وچوں دوسرا سی، او دو کون سن؟ ایک حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ، ایک میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے دوویں ہجرت دے سفر تے نکلے، گھروں نکلے تے دوویں نکلے، غار ثور دے اندر پہنچے تے دوویں پہنچے، غار ثور دے اندر 3 دن رہ تے دوویں رہ۔ میرا رب نہ دوواں دا تذکرہ قرآن دے اندر فرماندے نے، ایک اپنے پیغمبر علیہ السلام دا تذکرہ کرتے نے، ایک اپنے نبی دے یار، اپنے نبی دے دوست حضرت ابو بکر صدیق دا تذکرہ کرتے نے۔ فرمایا اذ یقول اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین، جدوں میرے پیغمبر علیہ السلام نو کافراں نے گھروں نکالیا تے میرے پیغمبر گھروں نکل کے غار دے اندر پہنچے تے او دوواں وچوں دوسرے سن، ایک میرے پیغمبر سن، ایک ابو بکر صدیق سن۔ تے ہویا پھر کی؟ فرمایا اذ ہما فی الغار، او غار دے اندر سن، اذ یقول لصاحبہ، جدوں او اپنے ساتھی نو کہہ رہے سن، کون؟ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہہ رہے سن، کنوں؟ لصاحبہ، اپنے ساتھی نو کہہ رہے سن۔ او ساتھی کون سی؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سن۔ میرے پیغمبر اپنے ساتھی ابو بکر صدیق نو کہہ رہے سن، لا تحزن ان اللہ معنا، غم نہ کر اللہ ساڈے نال ہے، غم نہ کر اللہ ساڈے نال ہے، پریشان نہ ہو اللہ ساڈے نال ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى۔ اللهم صل على محمد وعلى
وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. آج درس قرآن دا عنوان جو تسی سماعت فرما چکے ہو، خلیفۃ الرسول، خلیفہ بلا فصل، سسر رسول صلی اللہ علیہ وسلم، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی فضائل و مناقب آج دے درس دا عنوان ہے. اللہ کو دعا ہے کہ اللہ سانو ساریانو حق سچ بیان کرن دی اور سنن دی توفیق عطا فرمائے، اور اللہ سنا کے سانو کتاب و سنت دے مطابق عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. بلا تمہید میں تواڈے سامنے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی عظمت، شان اور مقام، اللہ دے قرآن اور آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحیح فرامین وچوں تواڈے سامنے پیش کرنا چاہنا.
سب تو پہلے قرآن دیاں چند او آیات جو خاص سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے حوالے نال اللہ نے نازل فرمائیاں، او آیات تواڈے سامنے پیش کرنا چاہنا۔ پھر اس تو بعد آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحیح فرامین وچوں جو عظمت اور شان سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا بیان آپ نے فرمایا ہے۔ چند روایات، چند احادیث تواڈے گوش گزار کرانگا، اور سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ دی سیرت دے بھی چند پہلو تواڈے گوش گزار انشاءاللہ کرانگا۔ حضرات، جتوں تک رب دے قرآن دی بات ہے، تسی سماعت فرما رہے سو کہ سب تو پہلے میرے پیغمبر علیہ السلام تے ایمان لیون والے تے آپ دی نبوت دی تصدیق کرن والے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے سب تو پہلے میرے پیغمبر علیہ السلام دا دفاع کرن والے اور آپ دے دفاع دے اندر اور آپ دے مشن نو اگے بڑھان دے اندر اور اللہ دے دین دا اعلان کرن دے اندر سب تو پہلے مار کھان والے بھی سیدنا ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او ہستی نے جنہ اس وقت میرے پیغمبر علیہ السلام واسطے اپنے مال دے منہ کھول دیتے کہ جدوں لوگاں نے میرے پیغمبر علیہ السلام نال بائیکاٹ دے اعلان کر دیتے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او ہستی نے کہ جنہ سارا کچھ میرے پیغمبر علیہ السلام دے پیچھے داؤ تے لگا دیتا، نہ جان دی پرواہ کی تھی، نہ مال دی پرواہ کی تھی، نہ باپ دی پرواہ کی تھی، نہ ماں دی پرواہ کی تھی، نہ اولاد دی پرواہ کی تھی۔ حضرات، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا مقام اللہ دے نبیاں تو بعد اس کائنات دے اندر سب تو افضل اگر مقام ہے تے ابو بکر صدیق دا مقام ہے رضی اللہ تعالی عنہ۔ اور اس بات اوپر امت مسلمہ متفق ہے۔ امت مسلمہ، ہاں جیڑا امت مسلمہ جو نکل جائے وہ دا اسی کچھ کہہ نہیں سکتے۔ امت مسلمہ اس بات اوپر متفق ہے، اہل السنت والجماعت دے تمام طبقات اس بات دے اوپر متفق نے کہ انبیاء تو بعد اگر سب تو زیادہ فضیلت والے نے تے سیدنا ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ۔ اور اے دی دلیل ویسے تے بڑیاں دلیلاں نے، میں قرآن وچوں ایک آیت سنا کے تواڈے سامنے اے دی دلیل پیش کرنا چاہنا۔ میرے رب نے قرآن دے اندر کچھ طبقات دا ذکر فرمایا ہے، اپنے بندیاں دا رب نے ذکر فرمایا۔ سنو قرآن اعلان کی کر دے، مولا فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ اس آیت کے اندر
اللہ نے اپنے انعام یافتہ لوگاں دا تذکرہ فرمایا ہے کہ رب دے انعام یافتہ بندے کیڑے نے، اور 4 طبقات اللہ نے بیان فرمائے نے اس ضمن دے اندر۔ فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ فرمایا ایک اللہ دی طرفوں انعام یافتہ طبقہ رب دے نبیاں دے، ایک طبقہ صدیقین دے، ایک طبقہ شہداء دے تے ایک طبقہ صالحین دے۔ یہ 4 طبقے میرے رب نے بیان فرمائے نے، اور ان 4 طبقیاں دے وچوں اللہ نے پہلا طبقہ نبیاں دا بیان فرمایا ہے، اور دوسرا طبقہ میرے رب نے صدیقین دا بیان فرمایا ہے۔ رب اس آیت دی اندر دس اے رہنے کہ اس کائنات دی اندر جنہ دے اوپر اللہ نے اپنا انعام فرمایا ہے، انہاں وچوں سب تو پہلا نمبر رب دے نبیاں دے، اور نبیاں تو بعد اگر انعام یافتہ لوگاں وچوں کسے دا نمبر ہوندا ہے تے او صدیقین دا نمبر ہوندا ہے، او صدیقاں دا نمبر ہوندا ہے۔ اور انہاں صدیقین دے وچوں اگر کوئی اس کائنات دے اندر سب تو افضل صدیق ہے تے او میرے پیغمبر علیہ السلام دا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہے۔ اللہ نے انبیاء تو بعد سب تو پہلا نمبر اگر رکھے ہے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا رکھے ہے۔ حضرات کون ابو بکر صدیق جنہ دی عظمت وچ رب دا قرآن نازل ہوئے؟ کون ابو بکر صدیق جنہ دا شان اللہ دا قرآن بیان کرے، جنہ دا رتبہ تے مقام رب دا قرآن بیان کرے؟ آؤ میں قرآن دی ایک آیت تواڈے سامنے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی عظمت دے اندر سناما تواڈے سامنے پیش کراں۔ اے اللہ دے قرآن دا 10واں پارہ ہے، اور اے مقام ہووے جس مقام دے اللہ نے میرے پیغمبر علیہ السلام دے ہجرت دے سفر دا تذکرہ فرمایا ہے، اور میرا رب کیویں کر کے ایدی اندر حضرت ابو بکر صدیق دا تذکرہ فرماندے نے؟ فرمایا الا تنصروا فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فانزل اللہ سکینتہ علیہ وأیدہ بجنود لم تروها وجعل کلمۃ الذین کفروا السفلی وَكَلِمَةُ اللَّهِ هِيَ الْعُلْيَا وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ۔ اللہ فرماتے نے دنیا جہان دیو لوگو، اے میرے پیغمبر دے منن والے ہو، اگر تسی میرے پیغمبر دی مدد نہیں کرو گے، اگر تسی میرے پیغمبر دی حمایت نہیں کرو گے، اگر میرے پیغمبر علیہ السلام دے نال معاونت نہیں کرو گے تے کوئی پریشانی والی بات نہیں۔ فقد نصرہ اللہ، اللہ اپنے نبی دی آپ مدد کر لوے گا جدوں جس طرح میرے رب نے اس وقت اپنے پیغمبر دی مدد کی تھی۔ اللہ کیویں مدد کی تھی؟ فرمایا اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین، جدوں دوسرا سی دوواں وچوں ثانی اثنین، جدوں او دوواں وچوں دوسرا سی، او دو کون سن؟ ایک حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ، ایک میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے دوویں ہجرت دے سفر تے نکلے، گھروں نکلے تے دوویں نکلے، غار ثور دے اندر پہنچے تے دوویں پہنچے، غار ثور دے اندر 3 دن رہ تے دوویں رہ۔ میرا رب نہ دوواں دا تذکرہ قرآن دے اندر فرماندے نے، ایک اپنے پیغمبر علیہ السلام دا تذکرہ کرتے نے، ایک اپنے نبی دے یار
بار اپنے نبی دے دوست حضرت ابو بکر صدیق دا تذکرہ کردے نے، فرمایا اذ یقولو لئذ اخرجہ الذین کفروا ثانی اثنین، جدوں میرے پیغمبر علیہ السلام نو کافراں نے گھروں نکالیا تے میرے پیغمبر گھروں نکل کے غار دے اندر پہنچے تے او دوواں وچوں دوسرے سن، ایک میرے پیغمبر سن، ایک ابو بکر صدیق سن، تے ہویا پھر کی؟ فرمایا اذ ہما فی الغار، او غار دے اندر سن، اذ یقول لصاحبہ، جدوں او اپنے ساتھی نو کہہ رہے سن، کون؟ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہہ رہے سن، کنوں؟ لصاحبہ، اپنے ساتھی نو کہہ رہے سن۔ او ساتھی کون سی؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سن۔ میرے پیغمبر اپنے ساتھی ابو بکر صدیق نو کہہ رہے سن، لا تحزن ان اللہ معنا، غم نہ کر اللہ ساڈے نال ہے، غم نہ کر اللہ ساڈے نال ہے، پریشان نہ ہو اللہ ساڈے نال ہے۔ ایتھے کئی فضیلتاں میرے رب نے بیان کر دتیاں نے، اگر تھوڑا جا گہرائی دی اندر جا کے میرے رب دے قرآن دا مطالعہ کیتا جائے، ایتھوں کئی فضیلتاں نکل دیاں نے۔ ایک فضیلت اے نکلی، میرے رب نے دعا دا تذکرہ فرمایا ہے اور میرے نبی نو دعا وچوں دوسرا آکھیا ہے۔ نمبر دو، ایک فضیلت ایتھوں اے نکلی کہ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم غار دے اندر نے، ابو بکر صدیق بھی غار دے اندر نے۔ حدیث وچ آندا ہے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام نو آندے نے، اللہ دے نبی کافر تے ساڈے سر تے آن کھلوتے نے، اگر کسے نے غار ثور ویکھیا ہوئے اللہ سارے نو اس مقام تے لے جائے، کہو آمین۔ اللہ اپنے گھر دا دیدار سارے نو نصیب فرما دے۔ اج جاؤ نا عمرہ کرن، اللہ توفیق دے تے ثور پہاڑ دے جا کے غار ثور نو دیکھو۔ غار ثور دے دو جناب منہ نے، ایک اس پاسے وے ایک اوپر والی سائیڈ تے وے، اوپر والی سائیڈ تو انج ہو کے تے اس پاسے غار دا دوسرا منہ ہے۔ اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غار دی اندر نے تے اوپر جیڑی سائیڈ ہے نا او دے اوپر کافر آ کے کھڑے ہو گئے، حتیٰ کہ ابو بکر صدیق رضی اللہ عنہ فرماندے نے انہاں دیاں گلاں دی آواز ساڈے تک پہنچ رہی ہے، انہاں دے قدم سانو نظر آ رہے نے۔ تے میں اپنے پیغمبر علیہ السلام نو آکھیا سونیا اے تے ساڈے سر تے آن کھلوتے نے، اگر کسے نے تھلیوں چانک لیا تے اسی تے نظر آ جاواں گے، اسی تے گرفتار ہو جاواں گے۔ 100 سرخ اونٹ ساڈے سر دی قیمت مقرر کی دی گئی ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام کو جواب کی دیندے نے، تسلی کی دیندے نے۔ آپ فرماندے نے ابو بکر تیرا کی خیال ہے اونا دوں دے بارے جنہ دے نال اللہ ہے؟ میرے نبی نے اے نہیں آکھیا تیرا کی خیال ہے او دے نال جدے نال اللہ ہے، ایک دا تذکرہ نہیں کیتا۔ میرے پیغمبر فرماندے نے اے ابو بکر ما ظنک باثنین اللہ ثالثہما، لفظاں دے غور کرنا، فضیلت میرے پیغمبر بیان کر رہے ہیں، سیدنا ابو بکر صدیق دی شان میرے پیغمبر بیان کر رہے ہیں، سیدنا ابو بکر صدیق دی۔ میرے نبی بھی تے کہہ سکتے سن نا ابو بکر پریشان نہ ہو، میرا رب میرے نال ہے، بینو کچھ نہیں ہون دے گا، کیونکہ حضرت ابو بکر نو زیادہ فکر تے میرے پیغمبر دا ہی لگا سی، اپنا تے فکر ہے ہی کوئی نہیں سی، اپنی تے ٹینشن ہی کوئی نہیں سی، غم لگا ہے تے میرے نبی دا لگا ہے، پریشانی لگی ہے تے میرے پیغمبر دی لگی ہے، کدھرے کافر میرے نبی نو تکلیف نہ پہنچان، کدھرے کافر میرے پیغمبر نو نقصان نہ پہنچان، تے میرے نبی کہہ سکتے سن کہ میرے نال میرا اللہ، ابو بکر پریشان نہ ہو، پر میرے نبی نے اپنی صرف بات نہیں کی تھی، کی فرمایا؟ آپ فرماندے نے ما ظنک باثنین، لفظاں تے غور کرنا، ما ظنک باثنین اللہ
اللہ ثالثہما، اے ابو بکر اونا دوں دے بارے تیرا کی خیال ہے جنہ نال تیسرا اللہ ہے؟ اونا دوں دے بارے تیرا کی خیال ہے جنہ نال تیسرا؟ اور دو کون سن؟ ایک میرے پیغمبر تے ایک سیدنا ابو بکر، ہے ہی دو سن نا؟ میرے نبی نے اپنے نال رکھے ابو بکر نو، جدا نہیں کیتا، لفظاں دے اندر بھی نال رکھے، معنیاں دے اندر بھی نال رکھے، جسمانی طور تے بھی نال رکھے۔ میرے پیغمبر نے ابو بکر نو ہر جگہ تے نال رکھے۔ ما ظنک باثنین اللہ ثالثہما، تیرا انہاں دوں دے بارے کی خیال ہے کہ جنہ دا تیسرا اللہ ہے جنہ دے نال؟ حضرات اے تے میرے پیغمبر دے الفاظ نے نا، ہن ذرا قرآن دی الفاظ بھی سماعت فرما لینا۔ میرا رب کی حمد ہے، فرمایا اذ یقول لصاحبہ، جدو کہہ رہے سن اپنے ساتھی نو، کون کہہ رہے سن؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے ساتھی نو کہہ رہے سن۔ وہ ساتھی کون سن؟ حضرت ابو بکر صدیق سن۔ انہاں نو میرے نبی کہہ رہے سن، کی کہہ رہے سن؟ لا تحزن ان اللہ معنا، اے ابو بکر غم نہ کر، اللہ ساڈے دعاں دے نال، معنا اللہ ساڈے دعاں دے نال۔ تانوں اس گل دی سمجھ ادوں زیادہ آئے گی جدوں میں تانوں ایک اور نبی دی بات سناواں۔ بنی اسرائیل نو موسیٰ علیہ السلام نے فرعون دے کولو کڈیا، راتوں رات لے کے نکل پے، ہزاراں دی تعداد دے اندر بنی اسرائیل نے، اگے اگے موسیٰ علیہ السلام لگے نے، پیچھے پیچھے بنی اسرائیل ہے، ادو پیچھے فرعون دے لشکر نکل پے نے، اور اگے دریا آ گیا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نو قوم دے لوگ آندے نے موسیٰ لے آ کے مروایا ہی نا، اگے دریا دیاں موجاں نے، پیچھے فرعون دیاں فوجاں نے، انہوں نے سانو چھڑنا نہیں، ایتھے پیڑی تھاں تے لے آ کے مروایا ہی۔ تے موسیٰ علیہ السلام کی فرماندے نے، قرآن دے لفظ نے، ان ربی معی سیہدین، اے میری قوم دے لوگو پریشان نہ ہو، میرا رب میرے نال ہے۔ میرا رب، اچھی بولو، میرا رب۔ حضرت موسیٰ نے اے نہیں آکھیا میرا رب ساڈے نال ہے، کی آکھیا میرا رب میرے نال ہے۔ تے میرے نبی کی فرماندے نے ان اللہ معنا، ابو بکر غم نہ کر، اللہ ساڈے دعاں دے نال ہے۔ کو سمجھ آئی جے؟ نہیں سمجھ آئی؟ علماء نے لکھے ہے حضرت موسیٰ علیہ السلام دی قوم اللہ دی مدد حاصل کر رہی ہے موسیٰ علیہ السلام دے وسیلے دے وساطت نال۔ فرمایا پریشان نہ ہو، اللہ میرے نال ہے اور راہ میں ضرور بکھائے گا۔ پھر اللہ نے راہ بکھایا، فرمایا موسیٰ سوٹا مار پانی دے اندر، پانی نے راہ دے دیتا، موسیٰ علیہ السلام اپنی قوم نو لے کے نکل پے۔ ایک قوم دی مدد ہوئی ہے بے وسیلہ موسیٰ علیہ السلام، بے وساطت موسیٰ علیہ السلام۔ تے میرے نبی کی فرماندے نے لا تحزن ان اللہ معنا، ابو بکر غم نہ کر، جنہ کو رب اس ویلے میرے نالے اور نہیں تیرے بھی نالے، اللہ ساڈے دعا دے نالے۔ میرے نبی نے حضرت ابو بکر دے اوپر رب دی مدد نو ڈائریکٹ کیتا ہے، سیدھا براہ راست، اللہ ساڈے دعا دے نالے۔ اے ہے فضیلت ابو بکر صدیق دی جیڑی میرے پیغمبر نے بیان فرمائی، اے ہے شان ابو بکر صدیق دا جیڑا میرے رب نے بیان فرمایا۔ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فانزل اللہ سکینتہ علیہ وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَمْ تَرَوْهَا وَجَعَلَ كَلِمَةَ الَّذِينَ كَفَرُوا السُّفْلَىٰ وَكَلِمَةُ اللَّهِ هِيَ الْعُلْيَا وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ۔
سیدنا ابو بکر دی فضیلت دے اندر سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ دا لقب کی ہے صدیق. سارے انہوں پتہ ہے کی لقب ہے؟ سارے نہیں بولے کی لقب ہے؟ صدیق. اے بعد کسے نے دے چھڑیا لقب؟ نہیں، اے لقب عرش والے رب نے اپنے نبی دی زبان تو بھی دعایا ہے تے آپ بھی دیتا ہے. میرے ابو بکر نو صدیق دا لقب رب نے دیتا ہے تے میرے نبی دی زبان تو دعا ہے. قرآن دی یار سناما مفسرین نے اس آیت دے بارے لکھی ہے کہ اے دے اندر اللہ نے تذکرہ کیتا ہے تے سیدنا ابو بکر صدیق دا کیتا ہے رضی اللہ تعالی عنہ. قرآن دی آیت کی ہے جمعیہ پار ہے. مولا فرماندے نے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. اے 24ویں پارے دی دوسری آیت ہے سورہ زمر جے. فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون لهم ما یشاءون عند ربهم ذلک جزاء المحسنین. اس آیت کا ترجمہ کیے والذی جاء بالصدق، او ذات او ہستی او شخص جیڑا سچائی نو لے کے آیا. اس صدق تو مراد اللہ دی توحید دی دعوت ہے. اس صدق تو مراد لا الہ الا اللہ دی دعوت ہے. اس صدق تو مراد اللہ دی وحدانیت دی دعوت ہے. اس صدق تو مراد میرے پیغمبر دی رسالت دی دعوت ہے. اور اے دعوت لے کے کون آئے نے؟ امام الانبیاء جناب محمد الرسول اللہ. سارے آقا صلی اللہ علیہ وسلم میرے نبی آئے نے، رب دا قرآن لے کے آئے نے، میرے پیغمبر آئے نے، اللہ دی توحید دی دعوت لے کے آئے نے، میرے پیغمبر علیہ السلام آئے نے، اپنی رسالت دی دعوت لے کے آئے نے. جدو میرے نبی نے یہ دعوت پیش کی دی ہے نا، فرمایا والذی جاء بالصدق وصدق به، او شخص جن نے اس سچائی نو لے کے آئے، اس صداقت نو لے کے آئے، اس دعوت نو لے کے آئے. وصدق به، تے او ہستی تے او شخصیت جن نے ایدی تصدیق کی تھی، جن نے انو سچا کیا. فرمایا اولئک هم المتقون. اے لوگ متقی دے پرہیزگار نے. میرے رب نے اس آیت کے اندر دو شخصیتاں دا ذکر کیتا ہے. ایک او شخصیت جڑی سچائی نو لے کے آئی ہے، ایک او شخصیت جڑی اللہ دی توحید دی دعوت لے کے آئی ہے، ایک او شخصیت جڑی اللہ دے رسول دی دعوت لے کے آئی ہے، رسالت دی دعوت لے کے آئی ہے. او شخصیت کون ہے؟ میرے تے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے وصدق بہی، تے جن نے سب تو پہلے میرے پیغمبر دی نبوت دی تصدیق کی تھی، جن نے سب تو پہلے میرے پیغمبر دی رسالت دی تصدیق کی تھی، جن نے سب تو پہلے میرے پیغمبر دی دعوت دی تصدیق کی تھی، جن نے سب تو پہلے میرے پیغمبر دے پیغام دی تصدیق کی تھی، جن نے سب تو پہلے اللہ دی توحید دی تصدیق کی تھی، جن نے سب تو پہلے میرے پیغمبر دی رسالت نبوت دی تصدیق کی تھی، اور کوئی نہیں بلکہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے. اور ایدی دلیل کہ سب تو پہلے تصدیق کی تھی تے میرے ابو بکر نے کی تھی. میرے پیغمبر آپ بیان فرما رہے ہیں، اللہ دے نبی خود وضاحت فرما رہے ہیں. اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دفعہ نا حضرت ابو بکر تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا
کسے معاملے دی اندر جھگڑا ہو گیا، اختلاف ہو گیا تے جھگڑا ہویا تے ایک دوسرے نے کوئی گل بات کی تھی، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے محسوس کیتا کہ شاید میرے کولو کوئی زیادتی ہو گئی ہے تے حضرت عمر نو آندے نے میں تیرے کولو معذرت کرنا، تو مینوں معاف کر دے، میرے کولو غلطی ہو گئی ہے، میں تیرے نال الجھ بیٹھا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ذرا غصے دے تیز سن، فرمان لگا نہیں نہیں میں نہیں تانوں معاف کرنا، پریشان ہو گئے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ اتھوں نکلے تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آ گئے تے آ کے آندے نے اللہ دے نبی میرا تے عمر دا انج اختلاف ہو گیا، جھگڑا ہو گیا، کوئی تھوڑی جی تلق کلامی ہو گئی ہے، اللہ دے نبی میں سمجھیا کہ میرے کولوں زیادتی ہوئی ہے، میں او دے کولوں معذرت کیتی ہے، معافی منگی ہے، پر عمر نے آکھیا میں تانوں معاف نہیں کرنا۔ اللہ دے نبی میں پریشان ہو گیا، ہاں عمر کولوں مینوں معافیاں لے دیو۔ اینی دیر نو حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا بھی غصہ ٹھنڈا ہو گیا، انہاں بھی محسوس کیتا کہ ابو بکر نال میں الجھ بیٹھا، ماڑا کم کیتا ہے، اے غلطی ہے میری، مینوں جا کے انہاں نال معذرت کرنی چاہیے۔ حضرت عمر نکلے، حضرت ابو بکر دے گھر گئے، پتہ لگا گھر نہیں او اللہ دے پیغمبر علیہ السلام کول نے، تے حضرت عمر بھی اوتھے جا پہنچے تے حضرت عمر جا کے فرما ویکھیا کی کہ میرے پیغمبر علیہ السلام دا چہرے دا رنگ بدل چکے ہے، چہرے تے سرخی ہے، غصے دے اثرات نے، تے حضرت عمر سمجھ گئے کہ میرے پیغمبر غصے دے اندر نے، تے جا کے فرماندے نے محبوب جی میرے کولوں غلطی ہوئی ہے، میں معذرت کرنا، میں ابو بکر کولوں بھی معذرت کرنا۔ اللہ دے نبی میں ابو بکر نو لبدا لبدا ایتھے آیا، میں معذرت کرن واسطے آیا، تے میرے پیغمبر علیہ السلام نے اس موقع تے ایک جملہ ارشاد فرمایا، کی فرمایا میرے پیغمبر نے، اے الفاظ میرے نبی دے سماعت فرمانا، روایت صحیح البخاری دیجئے، اللہ دے نبی فرماندے نے حل انتم تارکون لی صاحبی انی قلت ایھا الناس انی رسول اللہ الیکم جميعا فقلتم کذبتا وقال ابو بکر صدقتا۔ میرے پیغمبر غصے دے اندر نے تے آپ فرماندے نے اے میرے صحابہ، اے میرے ساتھیو، کیا تسی میری خاطر ابو بکر نو چھڈ نہیں ہو سکدے؟ کیا تسی میری فرمایا کیا تسی میری خاطر حل انتم تارکون لی صاحبی، کیا تسی میری خاطر میرے اس ساتھی نو چھڈ نہیں سکدے؟ اینو ستام تو بعد نہیں آ سکدے، اینو دکھ دیم تو بعد نہیں آ سکدے، اینو تکلیف دیم تو بعد نہیں آ سکدے؟ مڑ جاؤ، میرے ابو بکر نو دکھ نہ دیا کرو، تکلیف نہ دیا کرو۔ کیوں؟ فرمایا جدو میں آکھیا سی نا ایھا الناس انی رسول اللہ الیکم جميعا، اے لوگو میں تواڈے ول اللہ دا رسول بن کے آیا، فقلتم کذبتا وقال ابو بکر صدقتا، جدو میں اپنی رسالت دی تانوں دعوت دیتی تساں مینوں جھٹلا دیتا، ابو بکر نے میری تصدیق کی تھی، تساں مینوں جھٹلا دیتا، تساں کیا نہیں اسی تینوں نبی نہیں ماندے، اسی تانوں رسول نہیں ماندے، لیکن ابو بکر نے ایک لمحہ پر بھی تاخیر کی تھی۔ بولو اتلو میرے نبی نے رسالت دی دعوت دیتی، اتلو ابو بکر نے ایمان لے آ کے بخا دیتا۔ فرمایا ابو بکر وہ ہے جدو دنیا مینوں جھٹلا رہی سی، ابو بکر میری تصدیق کر رہا سی۔ ابو بکر نو صدیق آکھیا تے کنے آکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ واللہ صدیق ہے ابو بکر، کیویں صدیق ہے؟ میرے پاک پیغمبر جناب محمد، اے تے تانوں پتہ ہے نا میرے نبی جو بھی ارشادات فرماندے سن اللہ دی، جنہاں نوں پتہ ہے سارے بولو اللہ دی، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، میرے پیغمبر اللہ دی وحی تو بغیر بول دئی نہیں، میرے نبی اللہ دی وحی تو بغیر کسے دی فضیلت مناقب شان بیان کر دئی نہیں،
میرے پیغمبر کسی دی عظمت نو بغیر وحی تو بیان فرمان دے نہیں. ہن ذرا اللہ دی وحی میرے نبی دی زبان تو جاری ہون لگی ہے تے سماعت فرمانا کیویں جاری ہوندی ہے؟ روایت بخاری مسلم دی ہے، بڑی مشہور روایت ہے. میرے پیغمبر علیہ السلام احد پہاڑ دے اوپر نے تے میرے نبی دے نال 3 بندے نے، ایک ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ، ایک سیدنا عمر فاروق نے رضی اللہ تعالی عنہ، ایک حضرت عثمان غنی نے رضی اللہ تعالی عنہ. یہ تو میرے پیغمبر تے میرے نبی دے 3 یار احد پہاڑ دے اوپر پہنچے. احد پہاڑ ہلنا شروع کر دیندا ہے، احد پہاڑ دے اندر زلزلہ پیدا ہو جاندا ہے، ایدے اندر کپ کپی تاری ہو جاندی ہے تے میرے پیغمبر پیر مارتے نے احد پہاڑ دے اوپر تے آپ فرماندے نے اسکن احد فانما علیک نبی و صدیق. سارے بولو واہ، پھر بولو واہ، صدیق و شہیدان. اے احد ٹھہر جا نہ ہل، آج تیرے تھے ایک اللہ دا نبی ہے، ایک صدیق ہے تے 2 شہید نے. میرے نبی کدے نال بول رہے نے؟ رب دی اپنی نبوت دی وضاحت کیتی ہے تے اللہ دی وحی نال. ابو بکر دے صدیق ہون دی وضاحت کیتی ہے تے اللہ دی وحی نال. حضرت عمر تے عثمان دے شہید ہون دی وضاحت کیتی ہے تے اللہ دی وحی نال. میرا رب اپنے نبی دی زبان تو ابو بکر کو صدیق کہلوا رہے ہیں، اور جنوں میرا رب صدیق آکھے، میرا نبی صدیق آکھے، اودے نالوں بڑا صدیق کون ہو سکتا ہے؟ کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے تفسیر ابن کثیر دے اندر جتھے معراج دا تذکرہ فرمایا نا، اوتھے روایت لے کے آئے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام معراج دی راتی واپس آئے تے معراج کر کے آئے تے صبح ہوئی نا تے اللہ دے نبی نے مکے والے انہوں دسیا اج راتی میں بیت المقدس وچوں ہو کے آیا، میں 7 آسمانہ دی سیر بھی کر کے آیا. اے ابو جہل دے ساتھی اے بغلاں بجان لگ پے، نچن کدن لگ پے، ہسن لگ پے، مذاق اڑان لگ پے. آندے نے ویکھو اوے اج نویں گل سن لئی جے، اسی مہینہ پورا اونٹھاں نو کٹ کے تے جانے ہاں بیت المقدس دے اندر. اے رات نو بھی ساڈے کول سی، سویرے بھی ساڈے کول ہے تے آندا میں راتوں رات بیت المقدس وچوں ہو آیا. اے میرے پیغمبر علیہ السلام دا مذاق اڑاندے نا، اے چلو ابو بکر دے گھر چلیے. ابو بکر بڑا دفاع کردا محمد دا، ابو بکر بڑی حمایت کردا محمد دی. تے چلو نا ذرا ابو بکر نو پوچھئے کہ او کی آندا ہے دے بارے چ. حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے دروازے تے آئے، دستک دیتی. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ باہر آئے. فرمایا کی گل ہے ابو جہل ایڈی سویرے سویرے اج خیر تے ہے نا؟ آندا ہے کیا تو سنے تیرے ساتھی محمد نے کی آکھیا ہے؟ کی آکھیا؟ میری تے ہلے ملاقات نہیں ہوئی، تو دس کی آکھیا ہے؟ وہ آندا ہے میں راتوں رات بیت المقدس دی سیر بھی کر آئے ہاں، یا صرف بیت المقدس دی سیر نہیں، او تے آندا میں 7 آسمانہ دی بھی سیر کر آیا ہاں. ابو بکر اے دس نا اسی بیت المقدس وچ مہینے بار اونٹ کٹ کے پہنچیے تے تیرا یار آکھے میں راتوں رات بیت المقدس وچوں ہو آیا، کیا تیرا دل دماغ اینو تسلیم کر دے؟ تے میرے ابو بکر نے اے نہیں آکھیا اچھا میں محمد صلی اللہ علیہ وسلم نو مل لواں، میں آپ کو لوں پوچھ لواں، میں ذرا تحقیق کر لواں. نہیں، اوے ابو بکر دی صداقت دی دلیل ہے، انہاں دے صدیق ہون دی دلیل ہے. فرمان لگے ابو جہل اے تے گل چھوٹی ہے، میں تے اے تو بھی اگلی گل بھی من چکیا ہاں. اے او کیڑی گل؟ اے میں تے من چکیا کہ 7 آسماناں دے اتوں رب دے فرشتے میرے نبی دے کول ہوندے نے. جے 7 آسماناں دے اتوں رب دے فرشتے میرے نبی کو آ سکتے نے تے میرا نبی راتوں رات بیت المقدس وچوں ہو کے کیوں نہیں آ سکتا؟ میں تصدیق کرنا
کہ جے گل میرے پیغمبر محمد دی زبان تو نکلی ہے بالکل سچی ہے. اے ہے ابو بکر صدیق، کہو رضی اللہ ہو. پھر قرآن سے یاد ہے نا، والذی جاء بالصدق وصدق بہ، سارے بولو واہ، صدق بہ وصدق بہ. یہ صدق بہ تو مراد سب تو پہلے اگر نام ہے تو سیدنا ابو بکر صدیق کا ہے. اولئک هم المتقون. آؤ میں قرآن وچوں ایک اور مقام تو انو سناواں. حضرت ابو بکر رضی اللہ عنہ دی عظمت دے اندر جڑا قرآن دا مقام نازل ہویا خاص حضرت ابو بکر دی فضیلت دے اندر اما جی عائشہ صدیقہ اچیا کوہاں والا رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دے نکاح وچ نے، میرے پیغمبر داماد نے ابو بکر صدیق دے رضی اللہ تعالی. ابو بکر سسر نے محمد الرسول اللہ دے صلی اللہ علیہ وسلم. تے اما جی عائشہ صدیقہ نکاح وچ نے تے بے ایمان جڑے اودوں دے ہون تک چلے آ رہے نے انہاں نو ہضم ہون بھی نہیں ہوندا، اودوں بھی نہ ہویا. انہاں نے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا تے لگا دیتی تہمت. معاذ اللہ انہاں دے اوپر الزام تراشی کر دیتی، انہاں دے تہمت لگا دیتی. ہاں جی تو تہمت لگ گئی نا، لگان والے سن منافقین. لگان والے کون سن؟ عبداللہ بن ابی بن سلول تے او دی ساری آل اولاد او دے ساتھی اے سن تہمت لگان والے. لیکن انہاں پراپیگنڈا اتنا کو کیتا کہ بعد مسلمان بھی متاثر ہو گئے. بعد مسلمان بھی پراپیگنڈے تو یہ تو آٹے ویکھو نا آج بھی. اب بعض اوقات ایسا پراپیگنڈا کیتا جاندہ ہے بعض فتنیاں دا کہ بڑے بڑے علماء پریشان ہو جاندے نے، وہ بھی متاثر ہو جاندے نے پراپیگنڈے تو. پراپیگنڈا اپنا اثر رکھ دے. انہاں اتنا پراپیگنڈا کیتا، اتنی بکواس کیتی جگہ جگہ دے کہ بعض مسلمان بھی متاثر ہو گئے. انہاں وچوں ایک مسلمان سی مستح، کی نا سی ہوتا؟ مستح بن اساسہ رضی اللہ اچیا کو ہمارا رضی اللہ بدری صحابی ہے، پکا ایمان والا ہے، مومن میرے نبی دا ساتھی ہے. بدر وچ میرے نبی دے نال پیر ملا کے لڑے ہے. تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا خالہ زاد بھی ہے، انہاں دا رشتہ دار بھی ہے. تے ہے ماڑا تے سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ نے اے دے کفالت دا ذمہ لیا ہے، اے دے کر راشن بھیج دینے، دیاں ضروریات پوریاں کر دینے. سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی تے منافقاں لائی، الزام تراشی کی تھی، تہمت لگائی تے پراپیگنڈا کیتا تے اے مستابیو نہ متاثرین میں شامل ہو جاندہ ہے. انہیں بھی کوئی اما جی عائشہ رضی اللہ عنہا دے متعلق کوئی نہ زیبا گفتگو کر دی تھی. اے دے زبان تو بھی کچھ کلمے ایسے نکل گئے جڑے میرے رب نو پسند نہیں سن. ایک مہینہ بر پریشانی دے اندر میرے پیغمبر علیہ السلام نے گزاریا. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بھی انتہائی پریشانی دے اندر اے وقت گزاریا. آخر میرے رب نے رحمت فرمائی تے میرے رب نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی پاک دامنی دے اندر، انہاں دی بریت دے اندر آسمان تو سورہ نور دے اندر قرآن دیاں 18 آیتاں نازل فرما دیتیاں. اے جدو قرآن اتریا تے میرے پیغمبر علیہ السلام اما جی عائشہ دے کول نے تے آپ فرماندے نے عائشہ مبارک ہوئے جیڑی تہمت تیرے تے منافقاں لگائی سی اللہ نے تینوں او دے تو بری کر دیتا ہے اور تیری پاک دامنی وچ رب نے قرآن دیاں 18 آیتاں نازل فرما دیتیاں. ہن اے جڑے متاثرین سن منافق تے آئی منافق سن، انہاں دے جانے جہنم وچ. لیکن جڑے مومن متاثر ہو کے الفاظ بعد نکال چکے سن، اللہ والو آرڈر آیا انہاں نو حد لگاؤ، انہاں نو سزا دیو تاکہ اے گناہ تو پاک ہو جائے. 3 بندیاں نو حد لگی. ایک حضرت مستح رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے، ایک میرے پیغمبر دی سالی وہ بھی مسلمان سن، صحابیہ سن، انہاں کولوں بھی بعض چند کلمے ایسے نکل گئے.
انہاں تے بھی حد لگی. ایک اور صحابی میرے پیغمبر علیہ السلام دا شاعر, میرے نبی دی تعریف وچ شعر کہن والے, انہاں دی زبان تو بھی کچھ ایسے کلمے نکل گئے, انہاں تے بھی حد لگی. ہن جدوں اے مسئلہ قرآن نے واضح کر دیتا نا, تے حضرت ابو بکر نو پتہ لگا جنوں میں راشن دینا, جدی میں کفالت پیا کرنا, جدیاں میں ضروریات پوریاں پیا کرنا, وہی میری بیٹی اوپر تہمت لگا رہا ہے, وہی میری بیٹی تے تہمت لگان والیاں میں جو شامل ہو رہا ہے. غصہ آ گیا, آخر وہ بھی انسان سن, تے غصے وچ آ کے آمدے نے میں قسم اٹھا کے کہنا اج تو بعد میں مستا دے گھر وچ کوئی شے نہیں بھیجاں گا, اج تو بعد میں مستا نال تعاون نہیں کراں گا, اج تو بعد میں مستا دے گھر کچھ بھی نہیں کلاں گا. جدوں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ایک قسم اٹھائی تے میرے رب نے آسمان تو قرآن نازل فرما دیتا, وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَنْ يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُهَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أَن يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. اللہ فرماندے نے اے جڑے فضل والے نے, اولو الفضلی, جڑے فضیلت والے نے, جڑے فضل والے نے تواڈے وچوں, تے جنہاں نو رب نے مال وچ وسعت عطا فرمائی ہے, ولا یاتلی اولو الفضل منکم والسعۃ, اے مال والے تے فضل والے, مال والے تے بولو اچھی بولو, مال والے تے نالے. اللہ نے دو لفظ استعمال کیتے نے, اولو الفضلی منکم وسعتی. وسعتی دا معنی جنہاں نو مال وچ رب نے وسعت دیتی ہے, اولو الفضل دا معنی جنہاں نو اللہ نے فضل عطا فرمایا, فضیلت دیتی ہے. انہاں نو قسماں نہیں کھانیاں چاہیدیاں کہ اے غریباں نو کچھ بھی نہیں دیں گے, اے یتیماں نو کچھ بھی نہیں دیں گے, اے مسکیناں نو کچھ بھی نہیں دیں گے, اے اللہ دی راہ وچ ہجرت کرن والیاں نو کچھ بھی نہیں دیں گے. انہاں نو اے قسماں نہیں کھانیاں چاہیدیاں, انہاں فضیلت والیاں نو, انہاں مال والیاں نو اس طرح دیاں قسماں نہیں کھانیاں چاہیدیاں. اللہ انہاں نے بیٹی تے تہمت لگا دیتی ہے, الزام لگا دیتا ہے, اللہ مینوں دکھ پہنچایا ہے, تے اللہ فرماندے نے وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا, کوئی گل نہیں, انہاں نو چاہیے کہ معاف کر دین, درگزر کر دین, معاف کر دین, درگزر کر دین. غلطی ہو گئی ہے نا انہاں کولوں, انہاں نو معاف کر دین, درگزر کر دین. اللہ انہاں نو معاف کریے, درگزر کریے, سانو کی لبے گا؟ فرمایا الا تحبون ان یغفر اللہ لکم, کیا تسی پسند نہیں کرتے تسی انہاں نو معاف کرو, عرش والا تانوں معاف فرما چھڑے گا. میرے نبی نے بلایا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ, تے میرے نبی عید پڑھ دینے پہ, تے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ عید سن دینے پہ, تے نالے زارو کتاران سوجاری نے رو رہنے, تے جدو میرے نبی نے اے لفظ پڑھے نا, الا تحبون ان یغفر اللہ لکم, اور کیا تسی پسند نہیں کر دے تسی انہاں نو معاف کر دیو, اللہ تانوں معاف کر دے گا. حضرت ابو بکر نالے رون دے نے, نالے فرمان دے نے نحب ان یغفر اللہ لنا, محبوب جی اسی پسند کرنے ہیں کہ اللہ سانو معاف فرما دے, اسی چاہنے ہیں کہ اللہ سانو معاف کر دے. اللہ دے نبی گواہ ہو جاؤ, میں اپنی قسم نو ختم کرنا, میں پہلے نالوں بھی زیادہ مستا دے نال تعاون کریا کرانگا. اے آیت اتری تے سیدنا ابو بکر صدیق واسطے اتری رضی اللہ ہو. اچھا اس آیت جو میرے رب نے کیڑے دو لفظ بولے نے, اولو الفضل منکم والسعتی. پہلا کیا کیا ہے؟ فضل والے. کیا کیا ہے؟ کچھ ہی بولو. اور جنہوں فضیلت عرش والا رب دے رہا, ساری دنیا مل کے فضیلت وہ دے کو لو کھو سکتی نہیں, کھو سکتی. رب نے آکیا اولو الفضلی, اور آکیا سیدنا ابو بکر صدیق نو میں رضی اللہ تعالیٰ عنہ. فضل والا ابو
بکر صدیق رب فضل والا کہہ رہے ہیں، فضیلت والا، تے رب آندا ہے پسند نہیں ہو کر دے کہ اللہ تانوں معاف کر دے، تے ابو بکر فرماندے نے کیوں نہیں، اسی پسند کرنے ہاں کہ اللہ سانوں معاف فرما دے۔ گویا میرے نبی دے ذریعے ابو بکر دی تے اللہ دی گفتگو ہو رہی ہے، انجی گل ہے نا، وچ واسطہ کون نے؟ میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، گفتگو کی دی ہو رہی ہے ابو بکر دی تے عرش والے، اللہ آندا ہے پسند نہیں ہو کر دے کہ اللہ تانوں معاف کر دے، تے ابو بکر کی آندے نے اسی پسند کرنے ہاں کہ اللہ سانوں معاف، سوال جواب ہو رہے ہیں نا۔ فضیلت سیدنا ابو بکر رضی اللہ عنہ دی ایک رب دے قرآن وچ، قرآن دا ایک اور مقام سناواں، 30واں پارہ ہے سورت واللیل اذا یغشا، اے جا کے قرآن دے ترجمہ لے کے پڑھ لینا، اس سورت دے اندر آیتاں آئیاں نے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى۔ رب دا قرآن بول رہا ہے، ابو بکر رضی اللہ عنہ دی فضیلت میں بول رہا ہے، شان میں بول رہا ہے۔ پس منظر ہے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ پتہ لگدا فلاں غلام کافراں دا مسلمان ہو چکے ہیں تے کافر انہاں تے ظلم و ستم دے پہاڑ توڑ رہے ہیں۔ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جاندے انہاں نال گل بات کر دے، انہاں دی منہ منگی قیمت دے دے تے غلام خرید کے تے انہوں آزاد کر دے دے۔ گل سمجھ آئی جے کہ نہیں؟ پھر دہراواں، حضرت ابو بکر رضی اللہ عنہ پتہ لگدا کہ فلان جگہ تے فلانے کافر سردار دا غلام کی ہو گیا ہے، سارے بولو ہاں، مسلمان، تے انہاں کافراں نے اس غلام تے ظلم و ستم دے پہاڑ توڑنے شروع کر دیتے نے۔ حضرت ابو بکر جاندے رضی اللہ عنہ انہاں نال گل بات کر کے پیسے پلیوں دے کے غلام خرید کے تے انہوں کی کر دیں دے؟ آزاد کر دیں دے۔ حضرت ابو بکر صدیق دا والد حالے مسلمان نہیں سن ہوئے تے میرے ابو بکر نو انہاں دے والد آندے نے ابو قحافہ جنہاں دی کنیت ہے، آکھن لگے ابو بکر تو کہو یہ کم کرنا ہے، تو ماڑے ماڑے غریب غریب جنہاں دے پلے ککھ نہیں، تو انہاں نو خریدنا ہے تے خرید کے آزاد کر دینا ہے۔ اے دی نسبت اگر تو جڑے صاحب مال صاحب حیثیت غلام نے اور بڑے جناب فن دے ماہر اور اپنے کام وچ بڑے تیز ترار غلام نے انہاں نو خریدے تے تینوں کل نو فائدہ ہوئے گا، غلاماں دی ایک جماعت تیرے کول ہوئے گی، کل نو تینوں لوڑ پہ جائے تینوں پریشانی نہیں ہوئے گی، تو تگڑے غلام خریدیا کرے، ماڑے غلام خریدن دا کی فائدہ، ایمی اپنا پیسہ روڑی ہونے۔ تے حضرت ابو بکر فرماندے نے ابا جی میں نہ غلاماں نو اپنی جماعت بنان واسطے نہیں خریدا، میں انہاں نو اپنی غلامی چ لیاون واسطے نہیں خریدا، میں انہاں نو اپنے کول رکھن واسطے نہیں خریدا، میں تے انہاں نو عرش والے رب دی رضا واسطے خریدنا وا۔ اے مسلمان نے مومن نے میں انہاں نو خرید کے اللہ دی رضا واسطے آزاد کر دینا وا۔ جدوں حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے اس بات کا اظہار فرمایا تے میرے رب نے قرآن دیاں آیتاں نازل فرما دیتیاں وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى، فرمایا ان قریب اس جہنم تو بچ جائے گا کون؟ الاتقا، جدے دل وچ سب تو زیادہ تقوی ہے، جدے دل وچ سب تو زیادہ پرہیزگاری ہے، وہ اس جہنم کو بچ جائے گا۔ الذی یؤتی مالہ یتزکا، جڑا اپنا مال اللہ دی راہ دے اندر دیندا تے پاکی حاصل کردا ہے۔ وما لاحد عنده من نعمت
تجزا تے فرمایا کوئی ایسی نعمت یا کوئی ایسا احسان نے جدا بدلہ چکایا جائے او کسے احسان دا بدلہ چکان واسطے نہ غلاماں نو نہیں خریددا کسے احسان دا بدلہ چکان واسطے پیسہ نہیں خرچ کردا اللہ کیوں خرچ کردا ہے فرمایا الا ابتغاء وجہ ربہ الاعلی او تے اپنا پیسہ اینا ماڑے مسلمان غلاماں تے خرچ کر دے تے اپنے رب دی رضا واسطے خرچ کر دے اپنے اللہ دی رضا حاصل کرنے واسطے خرچ کر دے تے ربا پھر تو او دے تے راضی ہوئے گا فرمایا وَلَا سَوْفَ يَرْضَى ان قریب اللہ او دے تے راضی ہو جائے گا ان قریب اللہ او دے تے راضی اے آیتہ مفسرین نے لکھیا اتریاں نے تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ دی عظمت وچ اتریاں نے اور میں ایک جگہ تے پڑھ رہا سا لکھن والے بڑا بڑا کچھ لکھ دیتا ہے ایک منطقی بات ہے جو تانوں سمجھ آ جائے اور مزیدار بڑی ہے جنہوں سمجھ آ جائے گی انہوں واقعی مزہ آئے گا تے جنہوں سمجھ نہ آئی سمجھے چلو اتو ہی لنگ گئی ہے گل بڑی مزیدار ہے اللہ نے قرآن اچ کیا کہ حضرت ابو بکر رضی اللہ عنہ دے بارے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى سارے بولو ہاں لفظ الْأَتْقَى پھر بولو الْأَتْقَى یہ دا معنی کی ہے بہت زیادہ تقوی والا بہت زیادہ پرہیزگاری والا بہت زیادہ ایمان والا الاتقا بہت زیادہ ایمان والا بہت زیادہ تقوی والا بہت زیادہ پرہیزگاری والا ہون اے لفظ قرآن دی ایک اور آیت چایا ہے وہ آیت پتہ کیڑی ہے ان اکرمکم عند اللہ اتقاکم سورہ الحجرات اللہ فرماندے نے او برادریاں تے خانداناں نو عزت تے مقام دا ذریعہ سمجھن والے ہو سن لو خانداناں دی وجہ تو عزتاں نہیں ملدیاں برادری دی وجہ تو عزتاں نہیں ملدیاں اللہ عزتاں کیویں ملدیاں نے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم تواڈے وچوں اللہ دے نزدیک سب تو زیادہ عزت والا اوے جدے دل وچ تقوی سب تو زیادہ ہے جدے دل وچ تقوی سارے بولو ذرا گل سمجھاواں تانوں جدے دل وچ تقوی او تواڈے وچوں سب تو زیادہ اللہ دے ہاں عزت والا ہے وہ سب تو زیادہ اللہ دے ہاں عزت والا ہے ہن اللہ فرماندے نے جدے دل وچ تقوی سب تو زیادہ ہے او تواڈے وچوں اللہ دے ہاں عزت والا سب تو زیادہ ہے اور دوسرے مقام تے اللہ فرماندے نے الاتقا میرے ابو بکر دے دل وچ تقوی سب تو زیادہ ہے ایک مقام تے فرمایا جدے دل وچ تقوی سب تو زیادہ ہے او سب تو زیادہ عزت والا ہے پھر فرمایا کہ ابو بکر دے دل وچ تقوی سب تو زیادہ ہے پتہ اے لگا قرآن دی نہ دما آیتا تو کہ سب تو زیادہ تقوی ابو بکر دے دل وچ ہے اس واسطے سب تو زیادہ اللہ دے نزدیک میرے نبیاں تو بعد عزت والا ہے تے ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی قرآن دی آیتاں دس رہیاں نے کہ انبیاء تو بعد سب تو زیادہ عزت والا تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر جناب محمد اچھیا کو ہاں ذرا صلی اللہ علیہ وسلم تھک گئے ہو لگ دے نیندر آ گئی نے میرے پیغمبر علیہ ایک دو روایتہ سنا کے بعد مقام ہے انشاءاللہ میرے پیغمبر علیہ السلام دے کول ایک صحابی حضرت عمر بن عاص کہو رضی اللہ اچھیا کو رضی اللہ تعالی عنہ آئے فرماندے نے میں کیا کہ فَقُلْتُ أَيُّ النَّاسِ أَحَبُّ إِلَيْكَ محبوب جی مینوں دسو تانوں سب نالوں زیادہ محبت کدے نال ہے سب نالوں زیادہ محبت ہن میرے نبی دیاں بیٹیاں بھی تے ہے سن بیویاں بھی تے ہے سن داماد بھی تے ہے سن صحابہ بھی تے ہے سن تو اللہ دے نبی جنوں چاہے جدا نام لے لین میرے نبی نے کوئی غلط بیانی تے نہیں کرنی اللہ دے نبی سب تو زیادہ تانوں محبت کدے نال ہے
میرے پیغمبر فرماندے نے کالا عائشہ مینوں سب تو زیادہ محبت ہے تے میری بیوی عائشہ صدیقہ نال رضی اللہ تعالی عنہا۔ حضرت عمر بن عاص فرماندے نے فقلت من الرجال، اللہ دے نبی تے بیبییاں دی گل ہو گئی، مردوں وچوں سب تو زیادہ محبت کدے نال ہے؟ فقال ابوہا، فرمایا او دے باپ ابو بکر صدیق نال۔ یہ کون فرما رہے ہیں؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ایتھے لوکی دمادم مست کلندر علی دا پہلا نمبر پید آکھی آن، جو مرضی آکھی آن، انہاں دی کیڑی گل ہے؟ وہ قرآن ویکھیا جائے گا، نبی دا فرمان ویکھیا جائے گا۔ کسے قوال دی کی حیثیت ہے؟ کسے پنگی چرسی دی کی بات ہے؟ ایتھے رب دا قرآن ویکھیا جائے گا، محمد الرسول اللہ دا فرمان ویکھیا جائے گا صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے نبی کدے نال تانوں سب تو زیادہ پیار ہے؟ فرمایا عائشہ۔ اللہ دے نبی مت بندیاں وچوں فرمایا ابوہا، ادا باپ ابو بکر۔ اور میرے پیغمبر علیہ السلام نے محبت کا اظہار کوئی ایک باری فرمایا ہے اور ایک کنیاں جگہ دے میرے پیغمبر علیہ السلام نے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ محبت کا اظہار فرمایا ہے۔ ایک روایت السنہ لابن ابی عاصم دے اندر موجود ہے، حضرت ابو درداء کو اور مروی ہے، اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے ان ابا بکر خیر من طلعت علیہ الشمس وغربت۔ میرے پیغمبر فرماندے نے لوگوں سن لو، میرے تو بعد اے ساریاں گلاں نبیاں تو بعد دی گل جے، میں تے کوئی بھلیکھا کسے نو پے جائے۔ اے حضرت ابو بکر رضی اللہ عنہ دی عظمت شان فضیلت انبیاء تو بعد دی بات ہے، کیونکہ انبیاء سب تو پہلے نے اللہ دی مخلوق انساناں وچوں سب تو افضل انبیاء نے، انبیاء تو بعد اگر سب تو افضل نے تے ابو بکر صدیق رضی اللہ عنہ نے۔ روایت لفظ کی نے فرمایا ان ابا بکر خیر من طلعت علیہ الشمس وغربت، فرمایا جنہ دے اوپر سورج نکل دے تے غروب ہوندے، جیڑی زمین تے سورج چڑھ دے تے غروب ہوندے، جنہ لوکاں تے سورج طلوع ہوندے تے غروب ہوندے، تے سورج کنے تو لے کے کتھوں تک غروب ہوندے؟ مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، اس کرۂ ارض دے اندر ساری کائنات دے اوپر سورج نکلدا بھی ہے تے سورج غروب بھی ہوندے۔ میرے پیغمبر فرماندے نے جنہ تے سورج نکلدا ہے تے جنہ تے غروب ہوندا ہے انہاں ساریاں وچوں سب تو بہتر ہے تے ان ابا بکر ابو بکر ہے۔ کون ہے؟ ابو بکر رضی اللہ تعالی عنہ۔ انبیاء تو بعد سب تو بہتر ہے تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے پیغمبر نے جنہاں نو جنت دیاں بشارتاں دتیاں، ایک واری نہیں متعدد مرتبہ جنت دیاں بشارتاں دتیاں۔ میرے نبی ایک باغ دے اندر نے، حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے پہرا دے رہے نے، دروازے تے دستک کوئی پوچھیا کون؟ ابو بکر۔ فرمایا اچھا میں اللہ دے نبی کو اجازت لے کے آؤنا۔ اللہ دے نبی کو کہے سونے ابو بکر آئے نے، فرمایا ابو بکر نو آن دیو اذن لہو وبشرہ بالجنہ، انہاں نو آن دی اجازت بھی دیو تے انہاں نو جنت دی بشارت بھی سنا دیو۔ ابو بکر نو میرے نبی جنت دی بشارت دیتی۔ اللہ دے پیغمبر ایک دن تذکرہ فرما رہے ہیں روزے داراں روزے والے دروازے چو جنت جانے، جہاد کرن والیاں جہاد والے دروازے چو جنت جانے، نماز پڑھن والیاں نماز والے دروازے چو جنت جانے، صدقہ زکات دین والیاں اس دروازے چو جنت جانے۔ تے فرمایا حضرت ابو بکر کول بیٹھے نے سونیا کوئی ایسا بھی ہوئے گا جنہوں جنت دے 8 دروازیاں چو آواز پوے کہ ساڈے چو لنگ؟ فرمایا ابو بکر منو امید انتا منہم، تو انہاں وچوں ہی ہوئے گا، تینوں جنت دے 8 دروازیاں چو آواز پوے گی آ ساڈے وچوں گزر۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی۔ آج کوئی بکواس کرے کہ فلانا امام آئے گا، انہاں نو قبر وچوں کڈے گا، پھر انہاں نو معاذ اللہ درے مارے گا،
انشاءاللہ اے وقت آنا، بولو گج کے آنا، انہاں نو ہن قبر وچوں عرش والا رب ہی قیامت نو انشاءاللہ کڈے گا، میرے نبی دے نال کڈے گا، حوض کوثر تے نال رکھے گا، جنت وچ نال لے کے جائے گا۔ اور اے بکواس کرنے والے انشاءاللہ جہنم دا ایندھن بن جان گے، کہو انشاءاللہ۔ نبی دے صحابہ نو جو مندہ سناسی، اللہ دی قسم او جہنم نو جاسی۔ اے میرا ایمان ہے، میرے مسلک دا ایمان ہے۔ تے ابو بکر صدیق، عثمان غنی، حضرت عمر، علی المرتضی، اے چارے میرے نبی دے بیلی، اے چارے میرے، بولو نبی دے بیلی، فضیلت ود کٹ ضرور ہے، پر اے چارے میرے نبی دے بیلی، پھل گلاب تے وانگ چمبیلی، اور جیڑا مندا نہیں ہے نہ چارانو، شالا پٹ دا روے او گلی گلی، انہیں پٹ دیا ہی رہ رہے ہیں، انہیں انشاءاللہ او دے مقدر وچ پٹنا ہے۔ حضرات، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی عظمت، فضیلت، اتنے حالے احادیث موجود نے کہ وقت اجازت نہیں دیندہ، صرف ایک روایت بیان کر کے بعد مقامہ۔ ایمان دی بات، آج لوگ سیدنا ابو بکر رضی اللہ عنہ دے ایمان تے شک کر دینے، میرا نبی اونا دے ایمان دیاں آپ گوائیاں دیندہ ہے۔ بخاری مسلم دی روایت ہے، میرے پیغمبر بیٹھے نے، صحابہ بھی بیٹھے نے، تے آپ فرماندے نے ایک چرواہا بکریاں چرا رہا سی، واقعہ سنا رہے ہیں میرے پیغمبر، ایک چرواہا بکریاں چرا رہا سی، تے ایک بھیڑیا آیا، انہیں ایک بکری پکڑی تے دوڑ لگا دی تھی، تے او چرواہے نے پیچھے دوڑ لاگ کے او دے کولو بکری چھڑا لئی، بھیڑیے کولو، بندہ کوئی تگڑا ہونا ہے نا، انہیں چھڑا لئی، تے بھیڑیا انسانی زبان جو بول پیا، تے آندھے آج تے تو چھڑا لئی ہے، اودوں کی کرے گا جدوں اینا دا چرواہائی میں ہوں گا، آج تے میرے منہ چھڑا رہی آ، اودوں کی کرے گا جدوں اینا بکریاں دا راکھائی میں ہوں گا، وہ بھی وقت آنے جدوں میں ہی اینا دا راکھا ہوں گا۔ میرے پیغمبر علیہ السلام ایک گل سنا رہے ہیں، اینی دیر نو نا ایک بندہ کولوں بیل لے کے لنگیا، انہیں چنگا کوئی سامان بیل دے اتے لدیا، تے او جدو بیل لنگیا نا کولوں دی، تے او بیل بھی انسانی زبان جو بول پیا، تے بول کے آمد ہے، مینو وزن چکن واسطے رب نے نہیں بنایا، مینو تے اللہ نے حلے چپن واسطے بنایا ہے، مینو تے اللہ نے کھو تے چپن واسطے بنایا ہے، مینو تے اینا کما واسطے رب نے بنایا ہے، آپ پار چکن واسطے کھوتے گھوڑے بنائے نے، مینو نہیں بنایا، او انسانی زبان جو بول پیا، تے لوگیا نا ویکھو ویکھو میرے پیغمبر پیڑیے دی گل سنا رہے نے، او انسانی زبان جو بول پیا ہے، ایتھے بیر انسانی زبان جو بول پیا ہے، لوگ حیران ہو رہے نے، تے میرے پیغمبر فرماندے نے لوگو میں بھی اس گل تے ایمان رکھنا، تے ابو بکر تے عمر تھے موجود نہیں، پر میں اعلان کرنا اس گل تے میرے ابو بکر دا بھی ایمان ہے تے عمر دا بھی ایمان ہے۔ حضرت ابو بکر تے عمر دی غیر موجودگی چونا دے ایمان دی گواہی دے رہے نے کون؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور جدے ایمان دی گواہی میرے نبی دین جیڑا اونا دے ایمان دے شک کرے، بولو آپ سب تو بڑا بے ایمان ہے کہ نہیں؟ اور جیڑا میرے ابو بکر تے عمر دے ایمان دے شک کرے کہ اونا دے ایمان دی گواہی محمد رسول اللہ دے رہے ہیں صلی اللہ علیہ وسلم، گویا انہیں صرف حضرت ابو بکر دے ایمان دے شک نہیں کیتا، انہیں میرے پیغمبر دے زبان تو نکلی ہوئی بات اوپر بھی کی کیتا ہے، شک کیتا ہے، بلکہ او دا انکار کیتا ہے، اور میرے نبی دی زبان تو نکلی بات دا انکار کرنے والا بندہ مومن ہو سکدا؟ بولو مسلمان ہو سکدا؟ بھائی ایمان ہے جیڑا ابو بکر و عمر دے ایمان تے شک کرتا ہے۔ حضرات ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہ جنتی نے، مومن نے، متقی نے، پرہیزگار نے،
میرے نبی دے یار نے، اج بھی میرے نبی دے نال نے، کل بھی انشاءاللہ قیامت نو میرے نبی دے نال ہون گے، حوض کوثر دے بھی نال ہون گے، پل صراط تے نال جان گے، جنت دا دروازہ میرے نبی کھلانا ہے، ابو بکر و عمر نال ہون گے، جنت تے جان گے تے ابو بکر و عمر نال ہون گے۔ اے ساڈا ایمان ہے اور مرد دم تک اے انشاءاللہ رہے گا، کہو انشاءاللہ۔ اللہ اس ایمان تے سانوں پکا رکھے، قائم رکھے۔